آج آپ اس کے علاوہ ہمارے ناظرین کو کیا سنائیں گے؟ جی میں تے بہت کچھ سنانا چاہندا سی لیکن حکمراناں تو ڈر لگدا کیونکہ تے سانو نے چک لین۔ پھر بھی آپ نے اتنا کچھ سنا دیا، اگر آپ اٹھا لیا تو جی انشاءاللہ جی میں جڑے موقف ہاں میں بیان کرتا رہاں گا۔ میری قوم دے جو حالات انہاں کیتے نے، میری دل دی خواہش ہوندی ہے کہ میں انہاں تک پہنچاواں گا، شاید یہ ترس کر کے میرے ملک دے تے رحم کر۔ ہن میں ایک ہسپتال دے وچ گیا، اوتھے غریباں واسطے بیڈ بھی نہیں سی ہے، سٹینڈ بھی نہیں سی ہے، جدوں بوتل لائی دی تو میں جناب ویکھیا جا کے ایک بیڈ تے تین تین جنے بیٹھے، تو اوتھے پھر مینوں یاد آیا کہ سارے حکمران جڑے تے باہر لندن چ جا کے انگلینڈ چ جا کے جناب اپنے علاج کروان دے نے، تے غریب دا ایتھے کون؟ پھر ایک پیار بھریا جا گیت لے کے ایک سونگ لے کے تہاڈی خدمت چ حاضر ہویا، تے عوام نوں وی بہت پسند آئے گا اور جڑے حکمران آ جڑے وڈے لوگ آ جڑے کہندے آ کہ ایتھے ساڈے تے ڈاکٹر ہی ہے نہیں، تے جناب ادھرلے ملکاں دے وچ جا کے اپنا علاج کروان دے آ، تے میرا خیال تھوڑی جی تے محسوس کرن گے کوئی نموشی، تے کوئی دل دے وچ انہاں دے ترس آئے گا، تو سارے پاکستانی جڑے لوگ بے سہارا نے یا بے علاج نے انہوں کا علاج بھی اتنے ہو سکے، کوئی ہسپتال بنا گے انہیں اچھا بینیفٹ پاکستان میں دیں گے۔ غریباں دا تے لیڈراں وجایا انج بینڈ، اللہ حافظ۔